الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين. الآية. أو كما قال النبي صلى الله عليه وسلم: المؤمن للمؤمن كالبنيان يشد بعضه بعضا. أو كما قال النبي صلى الله عليه وسلم: المسلم من سلم المسلمون من لسانه ويده. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله. الحمد لله. الحمد لله. والذکر للہ والشکر للہ والصلاة للہ رب العالمین. ذی قدر ذی وقار بزرگوں، دوستوں، محض مخلص مسلم احباب بھائیو، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. اللہ تبارک و تعالی دا احسان عظیم یہ ہویا کہ اللہ پاک نے تہاڈی ساڈی کامیابی اور بامرادی واسطے منتخب فرمایا وجود محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو. اور پھر خوش نصیبی اللہ پاک نے اج تہانوں مینوں خالصتاً اپنی رضا دی خاطر جمع فرمایا. دعا کرو اللہ تبارک و تعالی میں فقیر نو قرآن و سنت دے مطابق صحیح صحیح فصیح فصیح حق حق سچ سچ بیان کرن دی توفیق عطا فرمائے. اور پھر اس تو زیادہ دعا کرو کہ اللہ پاک بیان کیتے دوتے سنے سنائے دوتے عمل کرن دی بھی توفیق عطا فرمائے. اللہ تبارک و تعالی نے نجات رکھی ہے تو سچ دے اندر رکھی ہے. سچ جس جا دے اتے بھی ہو سی اللہ قطن سچ دا بھی کدی ترا نیوا نہیں ہوڑ دیندا تے سچ والے دی بھی کدی اللہ کنڈ نہیں لگڑ دیندا. دنیا دے سامنے تے لوگ حقیر نظر دین، لوگ بالکل نچلے طبقے دی جو انہاں نوں نظر آندے، تکلیفاں تے مصیبتاں آندیاں، مگر اللہ دا قرآن شاہد ہے تکلیفاں تے مصیبتاں تے آزمائشاں ٹکراں مار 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 کے اخیری تھک کے ہٹ ویندیاں، مگر اللہ سچے بندے دی کنڈ کدی نہیں لگڑ دیندا. تا اللہ نے آکھے اے ایماندارو جدو بھی تساں ساتھ دیونا ہے تا سچیاں لوگاں دا دیونا ہے، جھوٹیاں دا نہیں ساتھ دیونا. تے ساتھ تساں سچیاں دا اس وقت دے سو جدو تواڈے دل دے اندر خشیت الہیہ پیدا ہو جائے. جس بندے دے دل دے اندر خوف خدا نہیں، خشیت الہیہ نہیں،
وہ قطن سچیاں لوگاں دی دھڑ نہیں کر سکدا. دھڑ سچیاں لوگاں دی اوہو کرے سی جس دے دل دے اندر اللہ دا ڈر ہویا. تے جیڑا بندہ مخلوق دا ڈر دل دے اندر رکھی ودا ہویا، وقت دے امیر دا ڈر دل دے اندر رکھی ودا ہویا، وقت دے جماعت دے دستور دا ڈر دل دے اندر رکھی ودا ہویا، وقت دے علماء دا ڈر دل دے اندر رکھی ودا ہویا، اس دے دل دے وچوں خوف خدا جدو ختم ہو گئی سی، او بندہ قطن سچے دی دھڑ نہیں کر سکدا. سچے دی دھڑ وہ کرے سی جس دے دل دے اندر خوف خدا موجود ہو سی. اج تکلیفاں تے پریشانیاں تے مصیبتاں مسلمان تے کیوں آ رہی ہیں؟ اس دی مین وجہ اے ہے کہ آج صرف اور صرف اسے سے گنڈی توڑی لا الہ الا اللہ محمد الرسول اللہ پڑھے، کلمہ اس تو تلے اتریا نہیں، اتھائی زبان دے اتے اٹکیا کھلوتا ہے. اس واسطے ساڑھے وجود دے وچوں ہر عمل او سرزد پہ ہوندا ہے جس دا نشانہ مسلمان پہ بڑھتا ہے. اللہ دے رسول فرمایا ہے کامل مومن او ہے جس دے زبان کو لوں تے جس دے ہاتھ کو لوں دوے مسلمان محفوظ رویں. مگر اج ویکھن دے اندر اے آ رہا ہے کہ زبان ساڑی چل دی پئی ہے تاوی مسلمان دے خلاف چل دی پئی ہے، ساڑے ہاتھ چل دے پائن تاوی مسلمان دے خلاف چل دے پائن، ساڑے ایجنڈے تے میٹنگاں تے جلسے جلوس ہون دے پائن تا مسلمانہ دے خلاف ہون دے پائن. حالانکہ اے ہومنا نہیں چاہیدہ، اے اس دے برعکس ہومنا چاہیدہ. ہاں سختی آوے ہاں مسلمان دے وجود دے اندر، دل دے اندر، زبان دے اتے یا ہاتھ دے اندر، تا کافرہ واسطے آوے ہاں. اللہ نے صفت بیان فرمائی اشدہ ہو علی الکفار، کہ میرے محمد دا ہر جماعتی تے ہر ساتھی تے صحابی اس دے دل دے اندر، اس دے وجود دے اتے جدہ بھی سختی آسی او کافرہ دے بارے تا آ سکتی ہے، مگر آپس دے اندر کھانڈ کھیر بن کے راسن روحہ ماؤ بینہم، ایک جان بن کے راسن قطن آپس دے اندر اختلاف نہیں پا سکتے. مگر آج ویکھو حدیث رسول اللہ اور قرآن کلام اللہ دوں ویکھیا جاوے تا سراسر نداوے دی حد توڑی مسلمان رہ گیا ہیں. ساڑھے وجود دی وچوں ہر عمل او نکل دا پہ جس دا نشانہ اگو کافر نہیں بندا بلکہ مسلمان پہ بندا ہے. مسلمانہ دے خلاف ہسا ایجنڈے بنا رہے ہیں، میٹنگاں کر رہے ہیں، جلسے کر رہے ہیں، واضح و تقریر کر رہے ہیں. کافرانو متاثر کرنا چاہیدہ ہاں اپنے کردار تے اپنے اخلاق کو لو تے اس کتاب قرآن کلام اللہ کو لو. مگر آج افسوس اے ہے کہ جڑے ساڑھے نہ رلے ملے ہوئے آج ایسا انہوں ہی پیچھا ہٹاونا شروع کر دیتا ہے. جدو نال رلے ہوئے انہوں ایسا پیچھا دھکے مارنے شروع کر دیتے، کافر ساڑھا کے میں ساتھ دے سیں. غلط ہے نا نکتے آلی. آخر بندے دا کوئی جرم ہوندا ہے، کوئی قصور ہوندا ہے، وقت بندہ سونا لگتا ہے اس دوتے ہیٹ کریں دے اتانو تشریح کریں دے ہیں. قرآن و سنت دی اصول نو بندہ پسے پشت ڈال دے وقت بندہ سونا لگتا ہے. قرآن حدیث دی جتھے ساٹھ آ جاوے اتھے بے شک نرمی نہ کر، اتھے جے میں قرآن سختی کیتی ہے انہیں سختی کر. قرآن جے میں سختی کرے انہیں کر تے جے میں قرآن نرمی کرے انہیں نرمی کر. مگر آج دو کام جڑن اپٹھے ہوں دے پائیں. کافرانو خوش کیتا جا رہے ہیں، مسلمانانو مایوس کیتا جا رہے ہیں، مسلمانانو تکلیفاں تے اعزاز دیتیاں جا رہی ہیں، انہاں دے اتے لان تان کیتی جا رہی ہے، تہمتاں تے الزام تے اتہامات لگائے جا رہے ہیں. مسلمانوں اللہ دا نام منے، اللہ دی قسم ہے، اللہ دا قرآن شاہد نے ہر دور دے اندر جنہ بندیاں نے سچیاں لوگاں دی مخالفت کیتی ہے اللہ انہاں نو انسان علی موت نہیں دیتی، اللہ حیوان علی موت دیتی ہے. پچھلیاں جتنیاں قوماں آئیاں اللہ ساریاں قوماں دے اتے عذاب نازل کیتے نے، تھائی دنیا دے اتے اللہ قرآن دے اندر ساریاں قوماں دے حالات ذکر کیتے ہیں. کیتے کس واسطے نہ اللہ نے کہ اس واسطے تاکہ امت محمد الرسول اللہ دے اندر آمن والے لوگاں نو سبق مل جاوے کہ جیڑا بندہ پیغمبر دی یا سچیاں لوگاں دی مخالفت کرے سی اس دا انجام اے نکل سی جے میں پہلیاں امتاں دا انجام اسا کڑے آئے کہ نہ انو اسا بندر تے خنزیر بنایا ہے کہ نہ انو اللہ فرماتا آلیہا سافلہا اسا بستیاں انہاں دیاں الٹ پلٹ کر دیتیاں کہ نہ دوتے پتھراں دیاں بارساں برسائیاں
دیاں کہ نہ دوتے سیلابی عذاب آئے ہیں مین وجہ عذاب دے ایا ہے اسباب عذاب ایا ہیں کہ وقت دے پیغمبران نال انہوں نے مخالفت کی تھی تے ڈٹ کے مخالفت کی تھی تا جیڑا بندہ بھی جس دور دے اندر بھی سچے لوگاں دی آتے مخالفت کرے سی اللہ دا قرآن شاہد نے اللہ دے قرآن نے ایک واقعہ نقل کیتا ہے اللہ دے قرآن نے واقعہ نقل کر کے فرمایا ہے نقل اس واسطے کیتا ہے میرا پیغمبر فقص سل کا سلسل اللہم یتذکرون اے قصہ بیان کرے نہ لوگاں دے سامنے قصہ بیان کرن دے نال لعلہم یتذکرون ہو سکتا ہے غور و فکر کریں تے نصیحت حاصل کریں تے دل دے اندر سوچن کہ جنہ لوگاں نے سچیاں بندیاں دی آتے مخالفت کیتی ہے اللہ کریم نے انہوں نے موت ہوئی کتے علی دیتی ہے ساریاں عبادتاں ساریاں تہجداں تے نمازاں تے روزے تے زکاتاں تے صدقات سارے اللہ ذائتے برباد کر دیتے ہیں صرف ایک نقطہ دی بنیاد تے وہ نقطہ اے ہا کہ انہوں نے سچے دی مخالفت کی تھی بنی اسرائیل دے اندر بلعم بن باورا نامی بڑا عبادت گزار ہا مستجاب الدعوات ہا کوئی دعا ایو جائی نائی ہاتھ کھڑا کریں دا ہائی موقع دوتے اللہ پاک قبول کریں دا مگر جدوں قوم جبارین دے خلاف حضرت موسیٰ علیہ السلام نکلن جہاد کرنا واسطے قوم والے آگن کہ اس دا بڑا دعا قبول ہوں دیئے دعا کرائے دے کلو بد دعا کرائی حضرت موسیٰ علیہ السلام دے خلاف اس نے بڑی قصہ لمبا چوڑا ہے تو نقطہ دسیندہ پہ ہاں انہوں نے بہرحال تحفے تحائف دے کے اس نو آمادہ کیتا ہے کہ تو بد دعا کر موسیٰ علیہ السلام دے خلاف جد اس نے بد دعا کیتی ہے اللہ فرماتا سا موت بھی انج دی دیتی ہے اللہ فرماتا ہے جی میں کتے دوتے وزن لدیوے تے باونا لدیوے ان تعمل علیہ یلاس او تترکو یلاس اللہ فرماتا کوئی بوجھ لدے تے باونا لدے زبان انجے لٹکی رہ ویندی انجے زبان بھی اس دی لٹے کا ہی اللہ نے کتے علی موت دے کے دنیا واسطے عبرت بنا چھوڑے تا آج مسلمان دی زبان کول بھی مسلمان محفوظ نہیں مسلمان دے ہاتھ کول بھی مسلمان محفوظ نہیں تو متا لاوڑیاں تا مسلمان لاوڑیاں الزام لاوڑن تا مسلمان لاوڑن غیبت کرنی ہے تا آج دے مسلمان نے کرنی ہے حسد کرنا ہے تا مسلمان نے کرنا ہے بدگمانی آج کرے سی مسلمان دے خلاف تا مسلمان کر رہے ہیں آج کافر نو اپنے نار رلاونا بڑا مشکل ہو چکا ہے آج وہ بندہ بھی بڑا کامیاب ہے جڑا اپنا دامن سنبھال کے سچے بندے دی دھڑ کر لا ہے تاں اللہ دے قرآن نے ان لوگاں دی تباہی تے بربادی دا ذکر فرمایا ہے جڑے مسلمانہ دا اتحاد تے اتفاق تروڑا دی کوشش کریں دے پانچ اللہ نے مرضہ ذکر کی دیاں کہ جنہ دے اندر پانچ مرضاں آ گئیاں اللہ فرماتا ہے قطن میں اللہ دی مار کو نہیں بچ سکتے انہاں لوگاں واسطے تباہی تے بربادی تے ذلت تے خواری جڑے مسلمانہ دے اتے عیب لیندن تانو تشنیع کریں دن اور چگلیاں کھاندن حسد تے غیبت تے بغض تے کینہ تے اناد دل دے اندر بھری کھلوتن جب تک کہ اے اپنا دل لالا بھانڈا صاف نہ کرے سے اے او مسئلے نہیں جنہ دے اتے پھینٹی لگنی ہے موہدہ دی جڑے اپنے آپ نو توحیدی صدا کے تانو تشنیع کریں دن غیبت کریں دن الزام اتہامات لیں دن انہ دے اتے پھینٹی لگنی انہ لوگا دی تاں اللہ دے قرآن نے فرمایا وَيْلٌ لِكُلِّ هُمَزَةٍ لُمَزَةٍ الَّذِي جَمَعَ مَالًا وَعَدَّدَا اللہ کریم فرمائندہ ہے وَيْلٌ لِكُلِّ هُمَزَةٍ لُمَزَةٍ ہلاکت تباہی تے بربادی ہر اس بندے واسطے ہمزت اللمزا او جیڑا مسلمان دوتے تانو تشنیع کریندا ہے عیب تلاش کریندا ہے تے حضرت ابن عباس رضی اللہ تعالی عنہ مانا کریندے ہمزت اللمزا او بے عیب بندے دوتے عیب لیندا ہے انہاں دوتے تہمتاں تے الزام تے اتہامات لیندا ہے جنہ بندیاں دے اندر عیب نہ ہوئے تے انہاں دے اوتے عیب لاوے ویلن انہاں واسطے ہلاکت ہے ویل دے بارے ایک قول آندا ہے کہ جہنم دے اندر ایک خاص قسم دی وادی اللہ نے بنائی ان لوگاں واسطے
اللہ کریم فرمائدہ ویل لکل ہمزۃ لمزہ الذی جمع مالا وعددا۔ اللہ کریم فرمائندہ ہے ہلاکت تباہی تے بربادی ہر اس بندے واسطے جڑا تانو تشنیع کریندا ہے تے عیب لیندا ہے مسلماناں دے اوتے، عیب وی دے لیندا ہے جڑے او دے اندر پائے وی نہ جاویں تم تا لیندا ہے۔ آدھا یار اے تا مال کھا ویندے مدرسیاں دے پیسے کھادی ودین، اے نا مدرسیاں دا کر کے چندہ اگاڑ کے تے کھا ویندا ہے۔ اللہ دی قسم ہے او مسلمانوں، اللہ دے قرآن دے الفاظاں ول توجہ کرے آئے تے غور کرے آئے۔ بڑھ مرن دا وقت ہے انہاں لوگاں واسطے جڑے ستائیں دے تا مسلمان تے قرآن دی ایک آیت دے کوئی خلاف چا کرے تا فتح دی برمار کر دیں تے آپ ادھے قرآن دا انکار کر دیں تا وقت بھی سینہ ٹھپ کے آدھیں کہ ساڑھے نال دا مسلمان کوئی نہیں آئے۔ وہ مسلمان اپنے آمنو صداونا بڑا سوکھا ہے مسلمانوں، مگر مسلمان بن کے وکھاونا بڑا اوکھا ہے۔ قرآن دا جتے حکم آ جاویں اتھے سر سٹنا پوندا ہے، اتھے مننا پوندا ہے۔ اللہ فرمائدہ ویل لکل ہمزۃ لمزہ الذی جمع مالا وعددا۔ دو خباستیں لکھتا تانو تشنیع کریندا ہے تے دعا عیب لیندا ہے۔ عیب بھی پاک دامن دے اتے لیندا ہے جڑے ایو جائے عیب دے مستحق بھی نہیں، جنہ دے اندر ایک خباستہ بھی نہیں پائیاں ویندیاں انہ دے اتے عیب لیندا ہے۔ لمزہ تے تانو تشنیع کریندا ہے۔ تے تریہ اللہ فرمائدہ الذی جمع مالا وعددا، تے تریہ جڑا ہے مال بھی جمع کر کر کے رکھدا ہے۔ مال آپ جمع کریندا ہے مدرسیاں دے نا تے اگاڑیاں کر کے، فقیراں دا نا لے کے، عشر زکاة اکٹھا کر کے تے وقت اللہ فرمائدہ عددا وقت گن گن کے رکھدا ہے۔ اللہ دے راہ تے خرچ نہیں کریندا، بخیل بڑیا ودا ہے۔ قال النبی صلی اللہ علیہ وسلم لا يدخل الجنت خب ولا بخیل ولا منان۔ اللہ دے پیغمبر نے فرمایا ہے کترائے بندے جنت دے اندر نہیں جا سکتے۔ ایک تا خبون جڑا دھوکے بعد ہوئے، جڑا مومنوں بھی ودا دھوکے دیندہ ہوئے، جڑا اللہ دے ولیوں بھی ودا دھوکے دیندہ ہوئے، ولا بخیلوں تے جڑا بخیل ہوئے مال دے اندر بھی بخل کریندہ ہے۔ بخیل دو قسم دے ہوندے، ایک علمی بخیل ہوندا ہے تے دوسرا مالی بخیل ہوندا ہے۔ مال تا اللہ دے راہ تے لیندا ہے، اکٹھا کریندا ہے مدرسے دے نا کر کے تے وقت جمع کر کے رکھدا ہے، کھاندا آپ اللہ فرمائدا عددا وقت گن گن کے رکھدا رہ ویندا ہے۔ ایو جے بندہ اللہ فرمائدا اللہ دے رسول فرمایا لا يدخل الجنت خب ولا بخیل، اے قطن جنت دے اندر نہیں جا سکدا۔ تے دعا علمی بخیل ہے، اللہ نے فہم و فراست بھی دیتی ہے، قرآن علی بصیرت بھی دیتی ہے تے مسئلہ حق نہیں دسیندا۔ قال النبی صلی اللہ علیہ وسلم من سئل عن علم فکتمہ الجمہ یوم القیامت بالجام من النار۔ ایو جے بندہ جڑا کتمان حق کریندا ہے، حق دی گل دوتے پردے پا لیندا ہے، حق دی گل ظاہر نہیں کریندا، ایو جے بندہ اللہ دے پاک پیغمبر نے فرمایا الجمہ یوم القیامت بالجام من النار۔ دل قیامت اللہ کریم جہنم دی لگام پاکے نو جہنم دے اندر سٹنا ہے۔ مالی بخیل بھی ہو سی، علمی بخیل بھی ہو سی، اس واسطے کتمان حق دے قطن مرتکب نہ پائے بنیا ہے۔ حق دی گل جتھے آ جاوے اللہ دی قسم اگو باپ بھی آیا کھلو تو بھی حق دی گل رڑے چڑھتے مارے، استاد آ جاوی وقت دا اللہ دی قسم لحاظ نہ کریں۔ اور الحمدللہ سانتا گھٹی بھی اے لگی ہے کہ اگو استاد بھی آیا کھلوتا ہوئے،
وقت دا امیر بھی آیا کھلوتا ہوئے، وقت دا بادشاہ بھی آیا کھلوتا ہوئے، جتھے گل قرآن دی آوے تے باویں مولوی دوتے آوے تے باویں پیر دوتے آوے، بے شک وج گج کے بیان کرے۔ اللہ کریم فرمائندہ ہے ہلاکت نہ لوگاں واسطے 4 بیماریاں ہو گئیاں۔ اللہ کریم فرمائندہ ہے تے 5ویں کے باسدیاں سب ان مالوں اخلدا، مال جمع کر کے رکھدا ہے، گن کے رکھدا ہے، تے گمان کریندا ہے کہ جیڑا میرا مال ہے اس نال تے میں ہمیشہ رہ وجنا ہے، اس مال جیڑا ہے مینوں بچا لونا ہے۔ نہیں مسلمانوں، اے کامیابیاں دی دلیل کوئی نہیں، او میٹ کا کر لونا تے چند ٹکے دے مولویاں نو نار لا لونا، اللہ دی قسم کامیابی دی دلیل نہیں۔ کامیابی دی دلیل اللہ دے قرآن دسی، من زوزیا عن النار وادخل الجنت فقد فاز۔ جیڑا بندہ اللہ دی مار کولوں بچ گیا، دل قیامت جیڑا اللہ دی مار جہنم کولوں بچ گیا، وادخل الجنت تے جنت دے اندر داخل ہو گیا، فقد فاز۔ اللہ دا قرآن فرمائندا ہے، اللہ فرمائندا ہے مینوں رب ہومڑ دی قسم ہے میرا پیغمبر، فقد فاز، ساری کائنات دیاں کامیابیاں اللہ اس سے بندے نو دے چھوڑیاں ہیں جیڑا اللہ دی مار کو بچ گیا تے جنت دے اندر داخل کر دیتا گیا۔ میں یصرف عنہ یومئذ فقد رحمہ، جس دے کولو اللہ دا عذاب ہٹا لیا گیا، خصوصی مہربانی تے کامیابی اسے نو مل گئی۔ مگر افسوس ہے آج یہ نظام الٹا چلدا پیا۔ افواہ تو سنی ودے اسو نیٹ دا دور ہے، آج کل جڑے حالات میڈیا تے آئے کھلوتے ظلم زیادتیاں ہو رہی ہیں، طوفان چلے ہوئے ظلم زیادتیاں دے۔ میرے استاد محترم حضرت علامہ عمر حیار ڈیروی صاحب دامت فیوزہم نو جماعت مرکزی اشاعت توحید و سنت دی چوں کٹ دیتا گیا ہے۔ بکھر دے اندر میٹنگ ہوئی، اس دے اندر اعلان کیتا گیا کہ جماعت دی خلاف ورزی کر دیں، اس وجہ تو جماعت دی جو انہوں بے دخل کیتا ویندا ہے۔ اے فیصلہ کیا ٹھیک ہو جائے یا غلط ہو جائے؟ تہاڈی کیا رائے؟ ٹھیک ہو جائے یا غلط ہو جائے؟ حالانکہ شریعت دے خلاف ہو جائے فیصلہ، امیر کرے تے چاہے فقیر کرے، اساں قرآن دی دھڑ کرنی ہے اور سچے لوگوں دی دھڑ کرنی ہے۔ جس بندے دے تے الزام ہوئے، تہمت ہوئے یا جس دے اندر کوئی کمی کوتاہی ہوئے، بہتر طریقہ اے ہے اس نو رڑے تے چڑھ کے سدیا جاوے۔ میٹ کا جو ہوئی انہوں نے سدیا جاونائی، انہوں نے بلایا جاونائی، انہوں نے میٹنگ دے اندر سد کے جڑے اعتراض ہیں استاذی محترم دے سامنے رکھے جاویں ہاں کہ اے تواڈے تے اعتراض ہیں، لہٰذا اپنی صفائی پیش کرو۔ او صفائی اگر پیش نہ کر سکتے وقت بے شک متفق کا فیصلہ انہوں دا اے ہے کہ انہوں نے جماعت جو کٹ دیں دے، اسا بھی انہوں دے نال آسے۔ لیکن بالکل ظلم ہوئے، زیادتی ہوئیے، لیکن اے ذہن دے اندر گل رکھے آئے، جماعت مرکزی اشاعت توحید و سنت دی چوں آج کوئی کڈے تے باویں نہ کڈے۔ استاد محترم دے کولو میں ہوڑی انہاں دے کولو آیا الحمدللہ، رات نو انہاں دے کولو چلے ہیں، انہاں دے کولی میں پڑھ رہے ہیں، انہاں نے دو ٹوک الفاظ دے اندر آکھے ہے کہ اگر کوئی کڈے تے باویں نہ کڈے۔ انشاءاللہ عمر حیات اگر زندگی ہے اس دی تا اسے جماعت دے اندر راسی سا نکل سی تے سے مرکزی دے اندر بھی نکل سی، اور کسے جماعت دے اندر نہیں ہوئی سکتا۔ باقی انہاں دے اتے الزام لگائے گئے، اساں ساتھ دیونا ہے سچیاں دا، کنہ دا؟ سچیاں دا ساتھ دیونا، دے سونا سچیاں دا ساتھ، اتھے امتحان ہو سی پتہ لگ سی کیڑا ساتھ دیندہ ہے سچیاں دا۔ انہاں دے اتے الزام آیا جی کچھ پیسے مدرسے دے کھا گئے، 50,000 روپیہ کچھ لوگاں نے دیتا ہے تے او یہ کھا گئے، انہوں نے حوالے نہیں کیتا مدرسے دے، لہٰذا انہوں نے بھی خود استاد محترم نے بھی صفائی دیتی ہے، اور انہاں دی طرفوں انہاں دا حکمہ ادنا جیا حقیر جیا نالائق جیا طالب علم ہومڑ دے ناتے میں ممبر رسول تے چڑھ کے اللہ دی لا رائب کتاب میرے ہاتھ دے اندر ہے، اے صفائی میں دیندہ پیاں کہ جنہ بندیاں نے اے اعتراض کیتا ہے کہ 50,000 روپیہ عمر حیات ڈیروی صاحب نے
مدرسے دا کھا گئے اے پیڑ دے اندر آ کے ثابت کریں لا الہ الا اللہ محمد رسول اللہ، لاکھ روپیہ اتھائی موقع دیتے میں انعام انہاں لوگوں دے سا جنہوں نے الزام لایا ہے۔ دوسرا الزام اے لایا گیا ہے کہ بکھر دے اندر باڑیاں بنائیاں گئی ہیں، بکھر دے اندر جماعت علیحدہ بنائی گئی ہے، لعنت اللہ علی الکاذبین، کوئی جماعت نہیں استاد محترم نے بنائی۔ اے بھی بالکل الزام ہے، چٹا کوڑے بکواس ہے، خرافات ہیں، اور انہاں دی عزت نو مجروح کرن دی کوشش کیتی جا رہی۔ انہاں دا صرف اور صرف قصور ہی ہے کہ جیڑا مسئلہ کریں دیں او قرآن و سنت دی جو کریں دیں اپنا اندر نہیں ظاہر کریں دیں، اپنے کولو عقلی ڈھکوسلے او نہیں کریں دے، بلکہ جیڑا مسئلہ کریں دیں اللہ دے قرآن جو کریں دیں تے فی سبیل اللہ اللہ دی رضا دی خاطر کریں دیں، ساری مخالفت ہوں دی پئیے تا اس وجہ تو ہوں دی پئیے۔ لہٰذا اساں پر زور مذمت کریں دیں اس معاملے دے اندر کہ انہاں دے نال ظلم زیادتی ہوئی، انہاں نو انصاف دیتا ونجے، یا انصاف اگر نہیں دیں دے تو جنہاں نے کڑھے آئے اساں پر زور مذمت کر کے انہاں نو آنے ہیں کہ علامہ عمر حیات ڈیلوی صاحب دے سامنے بیٹھ کے تے انہاں دے سامنے اعتراض کیتے ونجے۔ جب تک اے نہ کریں قرآن و سنت اصولن بالکل کنڈ کروائے سیں، یا تا رڑے چڑھ کے انکار کر دے ون۔ اور اے بھی سوڑ لائے ہو عمر درازی، میں اس قسم دی میری تربیت نہیں، واللہ باللہ میں ممبر رسول تے بیٹھ کے عرض کر رہے ہیں، نہ سانو یہ تربیت دیتی گئی ہے، لیکن اللہ دی ذات وعد شاہد بالکل انہوں نے مجبور کر دیتا ہے، پانی دی چکٹ دیتا ہے انہوں لوگوں نے، آخر سانو بولن تے مجبور کر دیتا گیا ہے۔ حالات نیٹ دے اتے میڈیا دے اتے اس قسم دے خراب ہو چکے ہیں کہ سانو ہون بولنا پاؤندا ہے، ہون چپ کرائیں تا عوامی ساڑھے اتے تانو تشریح کریں دی ہے۔ اس نے آکھے کہ عمر حیات دا جلسہ کیوں کرا رہے، ایک دوست نے کہا جلسہ کراؤن واسطے افواہ پھیلائی تے اس نے پتہ چلے، اس نے روکے کہ تو جلسہ کیوں کرا رہے ہیں، انہوں نے تو جماعت چوں نہیں کڑھیا کوئی نہیں کیا، بعد اندر اے آکھے سو تے اس نے بڑی غلیظ زبان استعمال کیتی ہے، اور ساڑھے بارے آکھے اس کے جڑے عمر حیات دے مدرسے دے اندر پڑھ دے پین، عمر حیات اپنے کتے پالی بیٹھا ہے، او کتے ہیں لہٰذا او سانو بھوک دے پین، امیر محترم نے بھی بھوک دے پین، سانو بھی بھوک دے پین، اے کتیاں دا قصور نہیں، اے بھوکاوان والے عمر حیات دیروی دا قصور ہے۔ اور عمر حیات بالکل جاہل ہے، انہوں آدھی ویندی شے کوئی نہیں، اس نے ترائے حدیثاں پڑھیاں او غلط پڑھیاں، جڑیاں جمعیت والے دے جواب دے اندر دیتا انہوں نے جواب پن جڑی ذکر کیتیاں او اس نے بالکل غلط پڑھیاں، انہوں آدھی ویندی شے کوئی نہیں۔ اس بندے نو تا چاہیے اے ہاں کہ کلمہ دوبارہ پڑھے جڑے اس نے الفاظ بولے، انسان تے حیوان نو آپس دے اندر جفتی دی تشبیہ دیتی ہے اس نے کتے نو انسان دے نال کہ اگر اسا جماعت دی چکڑے ہوئے تا اے الفاظ اس نے بولے، اور الحمدللہ میرے کو ریکارڈ موجود ہے، ساڑھے کو سارا کچھ ریکارڈ موجود ہے۔ اس دے باوجود اساں عزت دار لوگ ہیں، عزت دار باپ دے بیٹے ہیں، روحانی بیٹے ہیں، جس دے الحمدللہ سانو اپنے استاد تو ود کے کہیں دی کوئی عزت سانو پیاری کوئی نہیں۔ اور اے بھی گل ذہن دے اندر رکھیا ہے، آج وقت دے اندر مرکزی شاعت و توحید و سنت دے اندر جتنے علماء ودن، میں اللہ دی قسم علامہ عمر حیات ڈیلوی دا نوکر بھی کسی نے نہیں سمجھیں دا، نہ علم دے لحاظ نال، نہ عمل دے لحاظ نال، تے نہ کردار تے اخلاق دے لحاظ دے نال۔ جڑے تانو تشریح کریں دیں گالیاں کڑھنا، اے مسلمان دا شیوہ نہیں۔ اللہ جے رسول فرمائے لیس المؤمن بتہان ولا لعان ولا بزین ولا بفاحش، مسلمان نہ لعنت کریں دے، نہ تانو تشریح کریں دے، تے نہ گالیاں کڑھ دے، نہ فحاشی تے برائی کریں دے۔ ممبر رسول اس واسطے نہیں بنے کہ بے کہ لوگ دیاں دیاں پڑھیاں ونجن تو نہ دیاں عزتاں مجروح کی دیاں ونجن۔ لہذا میں ان لوگاں تک یہ پیغام پہنچاونا چاہساں کہ میں ممبر رسول تے بیٹھ کے عرض کر رہے ہیں، میں الحمدللہ جتنے مرکزی شاعت و توحید و سنت مولوی ہیں میں سارے دے کردار تو اچھی طرح واقف ہاں۔ عمر میری تھوڑی ہے لیکن الحمدللہ میں پورا پنجاب دے جڑیاں میٹنگاں ہوئیں سارا دورہ میں کیتا استاد محترم دے نال، میں سارے دے علم تو بھی واقف ہاں، کردار تو بھی واقف ہاں، اخلاق تو بھی واقف ہاں، لیکن وہ کیویں آدھن کہ ایک بندہ سیانا عزت دار اندر وڑے تے بے حیا ڈانگ چھک رکھی ہے کہ میں تو ڈر گئے ہیں۔ اساں اجے توڑ بھی عزت دی زبان استعمال کر رہے ہیں تے انہاں دے اگوں منت سماجت اے کر رہے ہیں
کہ حق والے دی مخالفت نہ کرو، ساڈے استاد محترم دی عزت نو مجروح نہ کرو، ورنہ تانوں مشکل ہو وئی سی، تانوں اپنے گھر دے اندر رہنا بھی مشکل ہو وئی سی۔ جڑے تواڈے کردار ہیں، جڑے تواڈے اخلاق ہیں، جدوں اساں انہاں گلاں تے آ گئے اسے جنہاں تے تساں آئے کھلوتے ہو، تانوں جیونا بھی مشکل ہو وئی سی۔ تو بالکل الزام لگائے گئے، کوئی پیسہ شیسا نہیں کھاتا استاد محترم نے، نہ کوئی باڈی بنائی تے نہ ہی امیر محترم دے خلاف زبان درازی کیتی ہے۔ اگر کسی دے اندر جرت ہوئے تو میں تیار، اگر کوئی دعویٰ کرے تو میں استاد محترم دی جاتے میں اس بندے نال گال کرے سا۔ استاد محترم دے سامنے اگر نہیں آندے، میرے سامنے آ کے صفائی دیوین، اعتراض او کریں جواب میں دے سا، مگر اعتراض جڑے میں کرا میں بھی جواب طلب کرے سا انہوں اعتراض آدھا کہ کیویں پیسے مدرسے دے تساں کھا دینی جو استاد محترم نے کھا دین۔ اساں جڑی گل کر سائیں دلیل دے نال کر سائیں، پروف تے ثبوت دے نال کر سائیں، جماعت مرکزی اشاعت و توحید و سنہ اتو کوئی نہیں لتھی آسمانت اتو ایا آئیے ہور جڑے ودن سارے کافر تے کراڑن، مگر الحمدللہ اے جماعت بنائیے علامہ احمد سعید خان ملتانی رحمت اللہ تعالیٰ علیہ نے، اور اس دا جڑا اصول تے دستور تے منشور ہے ہوئے اللہ دا قرآن ہے۔ ساڑھے اس دوتے ایمان ہے جڑے امتیازی مسائل ہیں، ساڑھے اوہ مسائل ہیں، ساڑھا اور کوئی مسئلہ نہیں، باقی اس تو ہٹ کے دے جڑے بنائی ودن ساڑھا انہوں دے نال کوئی تعلق کوئی نہیں، چاہے کوئی ایسال ثواب دا ہوئے یا نفل دا مسئلہ ہوئے یا کوئی گوبر والا مسئلہ ہوئے، ساڑھے نال کوئی اتفاق کوئی نہیں، بالکل انہوں دا کوئی ثبوت کوئی نہیں۔ اے اپنے کلو اگلی ڈھکوسلا جوڑا گیا ہے، اے شریعت جو کوئی ہو جا مسئلہ ثابت نہیں۔ ساڑھے مسئلے او ہیں جڑے علامہ احمد سعید خان ملتانی رحمت اللہ تعالیٰ علیہ نے تشکیل دیتی جماعت نو، مرکزی مسئلے جڑے جس موقع تے بھی جس جہاں ہوتے بھی جس نے بھی صدی اسا الحمدللہ دفاع کرنے واسطے تیار ہیں۔ سمجھ آندی پئی نے، کوڑیاں تو نہیں لگ دیاں پئیں، سچی گل کوڑی تو لگ دی ہے۔ آج دور ہی جے آ چکا ہے، اللہ دی قسم ہے میں بندہ خود تحدیث بن نعمت دیتا دادا پہ میں اس چیز دا قائل کوئی نہیں، لیکن میں بہت مجبور کیتا گیا ہے۔ میں خود بذات خود جڑے آج یہ خرافات تے بکواسات کر رہے ہیں، انہاں خود پہلے میرے کو ریکارڈ موجود ہیں، جڑی غلیظ زبان انہاں میرے نال استعمال کیتی ہے، اور اس زبان تو ہٹ کے وقت برعکس خود اپنے الفاظ انہاں دے نکلیں، اسانو مجبور کیتا گیا ہے، اور سانو باپ دی عزت تو ود کے اور کسی دی عزت سانو پیاری نہیں۔ اللہ دے رسول نے فرمایا کہ انہا ابر البر ان یسل الرجل ود ابی ہے، کہ اے بھی نیکیاں دی جو بڑی نیکی ہے وڈی کہ بندہ اپنے جڑا پیو دے سجنے سونا دے نال یاری رکھے۔ تو جڑا ساڑھے پیو دا سجنے ساڑھا بھی سجنے، جڑا ساڑھے باپ دا کچھ نہیں لگتا ساڑھا بھی کچھ نہیں لگتا، چاہے وقت دا امیر ہے تے چاہے کوئی غریب ہے۔ مسئلہ کیڑا مسئلہ ہے جڑا استاد محترم نے قرآن و سنت دے خلاف کیتا ہے؟ کیڑا دستور تے اصول تے منشور ہے جڑا مرکزی اشاعت و توحید و سنت استاد محترم نے تروڑے ہے؟ کیڑی قرآن دی آیت ہے جس دے خلاف کیتا ہے؟ سامنے آتے گل کریں، اگر جھوٹا نکلے استاد محترم علامہ عمر حیات ڈیروی اے اللہ دا قرآن واحد شاہد سب تو پہلے ممبر رسول تے چڑھ کے بغاوت میں استاد محترم دی کرے سا، مگر میرا ایمان ہے مرد مروئی سے کدی سامنے آ کے اعتراض جڑے کیتے ہیں انہوں سچا ثابت نہیں کر سکتے۔ کتنے علماء کرام مرکزی دے اندر آئے، سارے نو کٹ دیتا گیا، چلو انہاں سارے نہ قصور ہو سی، سارے جڑے آئے سارے مجرم آئے، سارے دی چوئیا ناتے دھوتے ہوئے تے پاک تے صاف ہیں۔ اساں اس پاسے ونجنا ہی نہیں چاہتے، اساں اس یو جی زبان استعمال نہیں کرنا چاہتے، اساں کردار دے تے حملہ نہیں کرنا چاہتے، نہ عمل دے تے حملہ کرنا چاہتے، ورنہ اگر انہاں مسئلہ دے تے ایو سے تا اللہ دی قسم سردیاں بھی نہ لب سے نہیں بندے۔ بہرحال دوبارہ وقت میں یہ التماس کرے سا کہ یہ الفاظ نہ بولیں، اپنی زبان نو لغام دے میں تا بہتر اسے دے اندر راسن، ورنہ باپ پہ بیٹا نسل پہ گھوڑا زیادہ نہیں تو تھوڑا تھوڑا، کچھ نہ کچھ رگاں دے اندر خون ساڑے اندر ہے روحانی باپ اللہ، کچھ نہ کچھ ایسا اثر ضرور بکھا بکسائی اگر انہاں سانو زیادہ مجبور کی تھا۔ اللہ کریم فرمائدہ میرا پاک پیغمبر انہا لوگنو دسا دے کلا لَيُنْبَذَنَّ فِي الْحُطَمَا وَمَا أَدْرَاكَ مَا
الحطما نار اللہ الموقدۃ التی تطلع علی الافئدہ۔ اے جنہ دے اندر اے پنج مرض آ گئیاں جڑے اے پنج مرض دے مریض بن گئے، او تا اے سمجھ دے کہ ساڈا مال جڑا ہے ساڈے ہمیشہ زندگی دا سبب بن جانا ہے۔ اللہ کریم فرمائندا ہے نہیں نہیں او مسلمانوں، اے کامیابیاں دی دلیل نہیں، مال دا مل وجنا جائیداد دا مل وجنا اے کامیابی دی دلیل نہیں او مسلمانوں۔ کامیابی دی دلیل ہے بندے نو اللہ کریم ایمان والی دولت دے دے تے وَتَوَلَّمْ يَلْبِسُوا ایمانہم بِظُلْمٍ، وَت اپنے ایمان نو ظلم تے زیادتیاں دے نال ملوث نہ کرے، انہاں دے نال زیادتیاں نہ کرے، اپنے ایمان نو بچا کے محفوظ کر کے اللہ دے دربار دے اندر آوے، اے کامیابی دی دلیل ہے۔ اللہ فرماتا کلا لَيُنبَذَنَّ فِي الْحُطَمَا، ہرگز نہیں، یقیناً نہیں، حتماً نہیں، بالکل جائز نہیں، اساں انہاں نو چاہ کے تے حطما دے اندر سٹنا ہے۔ حطما کیڑی چیز ہے؟ حطما دل جس چیز نو بالکل کوئی چیز جویں ویلنے دے اندر بندہ گنے نو دیندا ہے تے اس دا جوس کڈ کے تے پچھلی سائیڈ تو چورا بنا کے ریزا ریزا کڈ کے تے گنے نو کڈ دیندا ہے۔ اللہ فرمائندا ہے اساں انہاں لوگاں نو جنہاں دے اندر پنج خباستاں آ گئیاں اساں حطما دے اندر سٹ دیونا ہے تے حطما انہاں نو ریزا ریزا کر دیونا ہے۔ اللہ فرمائندا ہے ما ادراک مل حطما، تو انہوں کیا پتہ میرا پیغمبر کہ حطما کیڑی چیز ہے؟ وما ادراک مل حطما نار اللہ فرمائندہ ہے میں اللہ دی جلائی ہوئی آگ نے او توڑی جلائی ہوئی آگ نہیں مسلمانوں، ایک تا آگ تو سمی جلائیں دے ہو، ایک جا آگ اللہ کریم نے بھی جلائی ہے اوے جہنم والی تے او ایو جہی آگے اللہ تی تطلع علی الافئدہ، اور ڈائریکٹ جڑی ہے حملہ کرے سی تا او بندے دے دل دے اتے کرے سی۔ وہ آگ اتنی سخت ہونی ہے جس حملہ کرنا ہے دل دے ہوتے۔ ویکھو دنیاوی جڑی آگے اس دے اندر بندہ سڑے تا دل دے پہنچن تو پہلے وجود سارا سڑ ویندا ہے، بندے دے ہوتے موت واقع ہو ویندی، مگر اللہ فرماتا او آگے ایو جئی ہے جڑی دل دے ہوتے وہاں حملہ کرے سی، تکلیف زیادہ بندے ہوتے ہوندی جتھے چوٹ دل دے ہوتے وہاں کے لگے۔ اللہ کریم فرماتا اِنَّا عَلَيْهِمْ مُوسَدَةٌ فِي أَمَدٍ مُمَدَّدَةٍ، تینye چھڑیاں ساگ نو نہیں چھوڑ دے ہونا بلکہ جڑے جہنمی ہونے اللہ فرماتا ہے سنن نو اگ دے اندر جکڑ کے قید کر کے ستونہ دے اندر لمبے لمبے ستونہ دے اندر جکڑ کے قید کر کے تے جہنم دے اندر سٹنا ہے، کیونکہ انہ دے اندر خباستہ جو انج دیاں آئیاں پاک دامنہ دوتے عیب لیندے رہ گئے، حالانکہ چاہیدہ اے مسلمان رل مل کے رویں۔ اللہ دے قرآن نے جو فرمایا وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا، مسلمانوں سارے رل مل کے جفا مارو اللہ دی کتاب قرآن نو، اے اللہ دی رسی نو مضبوطی نال پکڑ کے رکھے آئے مسلمانوں۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا ہے المومن للمومن کالبنیان یشد بعضہ بعضا، مومن دی مثال مومن دے اندر آپس دے اندر انجے جویں کہ عمارت ہوندی ہے، او جویں ایک اٹ دوئی اٹ دے نال جڑ دی جاوے تے عمارت مضبوط ہوندی ویندی ہے تے عمارت تیار ہوندی ویندی ہے۔ مسلمان آپس دے اندر عمارت دی مانے دن ثم شباک بین بین اصحابی، مت اللہ دے پاک پیغمبر نے انج کر کے اپنی انگلیاں دے اندر پا کے مضبوط کر کے فرمایا ہے او ایماندارو
ان کر کے مضبوط بن کے روے آئے مگر آج مسلمان تا مسلمانوں چنگا جاندہ بھی نہیں آئے بدگمانیاں کریں دے تمہیں مسلمان دے خلاف کریں دے اللہ دے پاک پیغمبر نے فرمایا ہے ایاکم والظننا فَإِنَّ الظَّنَّ أَكْذَبُ الْحَدِيثِ وَلَا تَجَسَّسُوا وَلَا تَحَسَّسُوا وَلَا تَنَاجَسُوا وَلَا تَبَاغَضُوا وَلَا تَنَابَرُوا وَلَا تَدَابَرُوا وَكُونُوا عِبَادَ اللَّهِ إِخْوَانًا۔ اے مسلمانوں بدگمانیاں کلو مجدے رہے ونی آئے بدگمانی سب تو زیادہ اکذب الحدیث سب تو وڈی جھوٹی گالیاں بدگمانی ہے جاسوسیاں نہ پہ کرے آئے بغض تے حسد تے کینہ ایک دوے دے نال نہ پہ رکھے آئے اللہ دے رسول فرمایا ولا تدابرو ایک دوے نو کڑ نہ پہ دے آئے یعنی ایک دوے دے نالوں نکھڑ کے نہ پہ روے آئے بلکہ وکونو عباد اللہ خوانا آپ دے اندر برا برا بن کے روے آئے مسلمان دی مثال اللہ دے رسول نے فرمایا ہے مثل المومنین فی توادیم و تراہمیم و تعاطفیم کمثل الجسد اذا اشتکا منہ عضو تداعی لہ سائر الجسد بالسہر والحمى مومن دی مثال مومنہ دی آپ دے اندر پیار تے محبت دے اندر انجے جویں ایک جسم ہوندا ہے ایک جسم دے کسی اعضا دے اندر کوئی کنڈا چوب ویندا ہے یا ایک اعضا نو کوئی تکلیف لائے کو ویندی ہے تا سارا جسم جڑا ہے بد جسمی تے بے چینی دے اندر بے قرار ہو ویندا ہے انجے ایک مسلمان دے اتے تکلیف آوے تا دوے مسلمان جڑے او بھی بے چین تے بے قرار ہو ویندے مگر مسلمانوں دروئی خدا دینے اللہ دے رسول دے فرمان وال توجہ کرو آج تا مسلمان غیبت بھی کریں دائے تا مسلمان دی کریں دائے آج گلے تے شکوے کافرہ دے نہیں کریں دا آج لڑائی کافرہ نال نہیں کریں دا آج لڑائی مسلمان دی ہوں دی پئیے تا مسلمان نال پئی ہوں دیئے ایدہ مین وجہ کیڑی بنی ہے مین وجہ ہے آج ہر ایک نو اپنے پیٹ دا مرنا ہے آدھائے میرا پیٹ بری وے سارا مال جیڑا ہے میں نو مل جاوے سارا کچھ میں نو ملدہ رہ جاوے نو کچھ نہ ملے مگر مسلمانوں جٹو اللہ دے قرآن دے تے ایمان بناؤ اللہ دے رسول دے فرمان دے مطابق اپنا ایمان بناؤ اللہ دے رسول نے فرمایا المسلم من سلم المسلمون من لسانی و یدی مسلمان ہوئے جدی زبان کو لوئی تے جدے ہاتھ دے کو لوئی دعا مسلمان محفوظ رہ جاوے آج ساڑیاں زبانہ چل دیاں تا مسلمانہ دے خلاف آج اسا ہاتھ استعمال پہ کریں تا مسلمانہ دے خلاف یا بندہ نکتہ کہچ کر لوے بندہ دوے دوتے قطن انگل اٹھا سکدا نہیں بندہ دوے دوتے جلے انگل اٹھائیں دا نہیں کر کے یا بندہ سمجھ ونجے آنا کہ میں ایک ادھے کی تھی تے چار پچھا مڑیاں کھلوتی ہیں اللہ دی ذات وائد سے آتے ود دوے دوتے اعتراض نہ کرے لیکن اپنے آپ نو بندہ بھول ویندا ہے دوے دے اعتراض بندن بڑے نظر آندے ہیں اپنے آپ دا محاسبہ تے معائنہ کرے تو وقت قطع نہیں ہو جائے اعتراض نہیں کر سکتا اللہ کریم فرمائندہ مسلمانوں اللہ دے قرآن دے احکامات جڑے میں اللہ نے توڑے ول نازل فرمائے نے نہ تے جب تک عمل نہ کرے سو اس وقت توڑی ایماندار نہیں ہو سکدے ایماندار ہوئے جڑا کچھ اللہ دے رسول دیندا جاوے ما آتاکم الرسول فخذوه وما نهاکم عنه فانتهوا جڑا کچھ میرا پیغمبر دیندہ جاوے انہوں قائد کریں دے جاوے آئے تے جتو میرا پیغمبر تو انہوں منع کر دے وے مسلمانوں اگو جماعت آئی کھلوتی ہوئے اگو برادری آئی کھلوتی ہوئے اگو 300 مولوی آیا کھلوتا ہوئے مولویاں دی عزت دا خیال نہ پہ کرے آئے مولویاں در نہ پہ ویکھے آئے اللہ دے قرآن دے الفاظاں والکے کدائیں اللہ دے قرآن نو تا نہیں نہ کرن پئی ہوں دی اللہ دا قرآن پہ فرمائندہ ایماندارو یا ایوہ
الذین آمنوا اجتنبوا کثیرا من الظن ان بعض الظن اسم ولا تجسسوا ولا یغتب بعضکم بعضا۔ اگے تو اللہ دے رسول دا فرمان پڑھ کے سنایا ہے، آؤ سورت حجرات نے ان اللہ دا قرآن پڑھ کے پہ سنائینا۔ اللہ دا قرآن فرمائندہ اے ایماندارو اجتنبوا کثیرا من الظن، بچ دے رہے ونجے آئے بہت سارے گمان نہ کلو، کیونکہ گمان ان بعض الظن اسم، اے بعض گمان جڑے انہیں گناہ ہوندینے، ولا تجسسوا تے جاسوسیاں بھی نہیں کرنیاں، میٹکا بھی نہیں کرنیاں، لوگ چھپ کے مسلمان دے خلاف جاسوسیاں نہ پہ کرے آئے ہو ایمان والے ہو، ولا یغتب بعضکم بعضا، تے ایک دوے دی غیبت بھی نہ پہ کرے آئے۔ آج صدائیں دا مسلمان تے غیبتہ کریں دا ہے، اللہ دے پاک پیغمبر نے فرمایا ہے الغیبت اشد من الزنا، اے غیبت جڑی ہے زنا تو بھی زیادہ سختی نے، مگر جڑا زنا کریں دا ہے ادھو تے شریعت نے حد لائی ہے، اس پاسو تا بچ دا ہے، لیکن اے جڑی غیبت کریں دا ہے کو معمولی جرم کوئی نہیں ہو مسلمانو، ایدے کو لومی بچ دے رہے ونی آئے، نہ غیبت قیدی کریں آئے تے نہ حسد پائے کریں آئے، حسد بھی جڑا ہے اے بھی موزی مردی نے، اللہ دے پاک پیغمبر نے فرمایا ایاکم والحسد فإن الحسد یاکل الحسنات کما تاکل النار الحطب۔ او مسلمانو حسد کو لوی بچ دے رہے ونی آئے، حسد جڑا ہی نے نیکیاں نو انہی کھا وائندہ ہی نے جی میں آگ سکی لکڑ نو کھا وائندی ہے، نیکیاں نو کھا وائندہ ہے، لیکن آج سارا کچھ قرآن دے پٹھ پہ ہوندہ ہے، تھے کہ بندہ کریں مشرکات کافروں نو کہ بندہ نصیحت کرے، ادھے قرآن دا بندہ آپ انکاری ہوئے تے بندہ دوسرے نو کہ تعلیم تے تربیت نہیں سی۔ علم اس دا کہ فائدہ ہے، اللہ دے رسول نے فرمایا اشد الناس عذابا یوم القیامت عالم لم ینفع علمہ، دن قیامت دے سب تو زیادہ عذاب زیادہ سخت اس عالم نو ہومنا جس عالم نو اس دے علم نے نفع نہیں دیتا، علم حاصل کرتے عمل نہ کرے اس عالم دا کوئی فائدہ، کیونکہ اللہ دے قرآن نے آکھا لِمَ تَقُولُونَ مَا لَا تَفْعَلُونَ، کیوں گالو کریں دے جڑی آپ نے کریں دے۔ آج علماء دے زبان دے وچوں تاثیر اس واسطے ختم ہو گئی کیونکہ نہ خود قرآن تے عمل کرنا چھوڑ دیتا ہے، بیانو نماز دا حکم کرے سے لیکن آپ مسجد کو بھج کے لگ سے، بیانو روزے دا حکم کرے سے لیکن آپ روزہ رکھ سے کوئی نہیں، لوگن زکاة دا حکم دے سے لیکن آپ دے سے کوئی نہیں، یہ صرف قرآن جٹا واسطے آیا، مولویوں دا حصہ کوئی نہیں اس واسطے۔ سب تو زیادہ بے دھڑک تے بے ڈر تے بے خوف ہو چکے نا ایدے دور دے اندر تا مولوی لوگ ہو چکے نے، اس واسطے جٹو تو سا اپنا ایمان بچایا۔ علامہ صاحب رحمت اللہ تعالیٰ علیہ فرمائے نا اللہ دی قسم قرآن آیا ہی جٹا واسطے نے، مخاطب بھی جا جاتے جٹا نو کریں دے، تے میں چھوٹی جائی عمر دے اندر تجربہ کیتے نے کہ جتنے بچ کی زندگی جٹ گزریں دے نے اتنے مولوی نہیں گزریں دے، مولوی تا بالکل بخشے بخشائے نہ تہیں سمجھی ودن کہ جنت ساڑی پھپھی دیئے سدھے اگا جنت ہی لگے وسائیں، پتہ لگ سی اگا گئے ہوئے تتوانو کہ میں قرآن دے آکامات دی خلاف ورزی کی تھی نے، ایک بندہ جڑا ہے او ایک آیت دی خلاف ورزی کرے تو تے فتوے دی بھرمار تھے، آپ ادھے قرآن دے انکاری ہوئے تو بات کوئی ڈر نہیں۔ قرآن دا مسئلہ جتھے آوے مسلمانوں مر مٹ ونجے آئے، اللہ دی قسم قرآن تو پیچھے نہ پہ ہٹے آئے، قرآن دی مخالفت نہیں نہ پہ کرے آئے، جتھے کوئی قرآن بیان کرے درس قرآن دا ہوئے نہ پہ رکے آئے، کیونکہ درس قرآن دے اندر رکاوٹ پیدا کرنا یا قرآن دے درس نو روکنا، اے اللہ کافران دی علامت ذکر کی تھی، وَهُمْ يَنْهَوْنَ عَنْهُ وَيَنْهَوْنَ عَنْهُ، اے ابو جہل شاہ صاحب لعنت اللہ علیہ او جڑائی او خود بھی رکدہ ہوندائی تے دوے انہوں بھی رکیندہ ہوندائی، لہذا اجی جڑا بھی رکے سی آکسی ایدہ درس نہ ہوئے، ایدہ تقریر نہ ہوئے، ایدہ جلسہ نہ ہوئے، دسو انہاں تے نہیں کوئی فرق رہ گئے۔ قرآن دی کیڑی آیت دی خلاف ورزیات کرنی ہے استاد محترم نے یا کسی مولوی نے جو دی رکاوٹ پیدا کی دی ونجے،
قرآن دی خلاف ورزی کرے تو اگوں آ، کیونکہ اللہ دے رسول نے فرمایا قال النبی صلی اللہ علیہ وسلم من رآ منکم منکرن فلیغیر بیدہ، اتھے ویکھے بے حیائی ہوندی پئی ہوئے قرآن و سنت دی خلاف ورزی پئی ہوندی ہوئے وقت بے شک اپنا ہاتھ استعمال کر، وقت رکاوٹ پیدا کر، اگر ہاتھ دی طاقت نہیں فَإِن لَمْ يَسْتَطِعْ فَبِلِسَانِهِ، اگر ہاتھ دی طاقت نہیں تو وقت اپنی زبان استعمال کر، وقت اللہ دے رسول نے فرمایا فَإِن لَمْ يَسْتَطِعْ، وقت اگر زبان دی بھی طاقت نہیں رکھدا تو وقت فَبِقَلْبِهِ، وقت اپنے دل دے نال اس نو برا منا، لیکن دل دے نال جڑا برا مناونا ذالک اضعف الایمان، ایمان دے کمزور ہومن دی علامت ہے۔ لیکن آج قرآن دے درس روکے جا رہے ہیں، افسوس ہے رکیں دے او ودن جنہوں آپ نو کلمے دا معنی ہی نہیں آندہ تے اعتراض میرے استاد محترم تے کریں دیں، جڑے اعتراض کریں دیں کہ استاد محترم نو شے کوئی نہیں آندی یا حدیثاں غلط پڑھیاں، میں انہوں نے برملا اے دعوت چیلنج کرنا چاہنا، اللہ دی قسم میرے سامنے پے تے قرآن دی ایک آیت میں نو تفسیر ترجمہ میں نو صحیح کر کے سمجھاویں تے میں استاد محترم دی بغاوت میں کرے سا۔ آوے آپ نو المرء یقیس علی نفسی، مقول ہے نا کہ بندہ اپنے آپ دوتے بھولدا ہے، آپ نو شاید آوے کوئی نہ تے دوئیں دوتے اعتراض کرنا، مسلمان بن کے تے مسلمان دی یہ شان ہے کہ بندہ رو کے قرآن دے درس۔ اللہ کریم فرمائندہ میرا پاک پیغمبر ایوہب احدکم ان یاکل لحم اخیہ میتا فکرہتموہ، جڑا بندہ غیبت کریں دے آیا ہویا کیا پسند کریں دے کہ وہ اپنے مردہ برادہ گوت کھاوے۔ ایک موقع دیتے حضرت مائز اسلمی رضی اللہ تعالیٰ عنہ انہوں نے کلوئی زنا والا عمل سرزد ہو گیا ہے تے اللہ دے پیغمبر محمد الرسول اللہ دے کول آگئے تے آدن یا رسول اللہ میرے تے شریع حد قائم کرو، میرے کل گناہ ہو گیا۔ اللہ دے پیغمبر فتح اللہ عنہ دے کو منہ موڑ لے آئے، ترائے مرتبہ اللہ دے پیغمبر نے اپنا چہرہ موڑ لے آئے، جدوں بار بار اس نے اصرار کیتا ہے، اللہ دے پیغمبر نے صحابہ کرام نو گلے ونجو اس نو آئی کہ پاک کر آؤ ادھتے حد لاتے آؤ، جدوں انہوں نے حد لائیے اللہ دے پیغمبر نو آکے دسایا گیا ہے تو دو لوگ آدمی کھلوتے ہیں، او آئے گل کھلے کریں دن کہ یار ہائے مائد اصل میں جیڑا ہے اپنے آپ نو تا بڑا خوار چکیتا ہے، اسے اپنے آپ نو برباد چکیتا ہے، زنا کر کے تے وطا تے خود اسرار چکیتا ہے۔ اللہ دا پیغمبر نے چل دے نال پہ چل دے، ایک موقع دیتے ایک جا دیتے اللہ دے رسول نے ایک گدے نو ویکھیا مویا پہ آئے تے ابلیا پہ آئے سڑیا پہ آئے، اللہ دے پیغمبر نے فرمایا اوکے دے گئے دو بندے جڑے اتے اس موقع دیتے آئے گل کھلے کریں دے مائد اسلمی دے بارے، جدو اللہ دے پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے گل کیتی ہے، انہوں نے آکے اسا حاضر ہیں یا رسول اللہ۔ اس وقت اللہ دے پیغمبر نے فرمائے تو کھاؤ اس گدے دا گوشت، آکے لگے یا رسول اللہ تا گدہ ہے تے حرام ہے تے سوجیا پجیا پہ اسا کے میں کھوائیں۔ اللہ دے پیغمبر نے فرمایا جڑی غیبت کھلے کریں دے آئے او کوئی معمولی گناہ نہیں، او اس تو بھی ود کے حرام ہے، غیبت کرنا اتنا حرام ہے، لیکن اسا گل دوتے کریں ہیں۔ اللہ پاک قرآن و سنت دوتے صحیح مانے عمل کرن دی توفیق عطا فرمائے اور ان موزی مرزا کل ہر مسلمان و محفوظ فرمائے وما علینا الا البلاغ۔